بھین۔ چک کے ایدھر لیا اگے نوں۔ السلام علیکم دوستو، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے ساڈی صبح سوئی اے جی گاں، تے اج اسی بڑے خوش آں، میں وی خوش آں۔ تے ایہہ دتیاں نیں ماشاءاللہ، دو وچھیاں دتیاں نیں ایہنے، ایہہ گاں نے۔ ایہہ ہن ایہنے جیل سٹ کے ہٹی سی، تے اسی کہیا کہ چلو تھن دھو کے نا تے ایہنوں چوئیے۔ ایہہ ماشاءاللہ دوویں وچھیاں ای نیں، تے دو وچھے دتیاں نیں ماشاءاللہ۔ صبح 7 وجے دی سوئی اے، تے ہن جیل سٹی اے، تے ڈونی لے کے آئے آں اسی، تے اسی تھن وغیرہ دھوئے نیں۔ دُدھ ایہناں نے اک واری چنگھا دتا۔ ایہنوں گرتی جیہڑی میں دتی اے تے ایہنوں دتی پاپا نے۔ تے میں کہیا اوہدے نال نال جیہڑا نا اسی نا